موسیٰ علیہ السلام دعا کر منگن اللہ مہربانی فرما آسمان تو بارش دا پانی دے ویا اللہ فرمے دے میرا نبی جڑے لوگ مجمع دے اندر آئے کھڑنا ای مجمع دے اندر ایک انسان جائے ایک شخص جائے جڑا کافی سال تمہیں اللہ دی نافرمانی کرا کریں دے کافی سال تمہیں اللہ دی بغاوت دے اندر زندگی پہ گزریں دے اندے قدم نیکی والے پاسے نہیں اندے اندے قدم برائی والے پاسے رہنے پن اللہ فرمے دے میرا نبی یہ بندہ میں اللہ دا نافرمانے میرا نبی اعلان کر دو اے بندہ نکل ونجے میں اللہ آسمان تو بارش دا پانی بھیج ریسا اللہ دے نبی اعلان فرمے دینا میاں او کیڑا گناہگار بندہ ہے سیاکار بندہ ہے مجمع وچوں نکل ونجے ان دی وجہ کرتے آسمان تو بارش دا پانی نہیں اندا جس ویلے اس گناہگار کو پتہ لگے ہی مجمع دے اندر پڑھتے روان لگیا دے اللہ تو تے ستار ذات ہی مہربانی فرما میرے عیب تے میرے بید نہ کھول اللہ میں معافی پہ منگدا میں توبہ پہ کردا آج دے بعد میں تیری نافرمانی نہ کرے سا ایمان والے ہوئی گناہگار بندے نہیں تھے کر دے توبہ جا کیتی ہے اللہ آسمان تو بارش دا پانی بھیج دیتے ہوئے عجب بندہ نکلیا نا آسمان تو بارش دا پانی آگے بارش چم چم وسن لگیے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام عرض کرنے العالمین کیا وجہ ہے پہلے آدھے آوے بندہ نکلے دے بارش بجے سا کوئی بندہ باہر نہیں گیا بارش بھیج دیتے اللہ فرمے دے جن دی وجہ کر دے بارش روکی ہم دی وجہ کر دے بارش بھیج دیتے بھی آپ کو چاہو سبحان اللہ اللہ فرمیندے جن دی وجہ کرتے بارش روکی ہم ہوں دی وجہ کرتے بارش بھیج دیتے ہیں فرمایا پہلے جھیڑا ہونا صلح تھی گئی ہے فرمایا اے رو پہ جرا رب دے دروازے تے رو پوے میرا بھیرا میرا بزرگ اے 4-5 راتاں کھڑے نہیں آ غفلت دے اندر نہ گزار متا یہ رمضان وچ بدبخت لکھیا ونجے تے ہمیشہ ہمیشہ واسطے زندگی بدبختے والی گزاریں ہمیشہ ہمیشہ بدبختی دے اندر تیری اے حیاتی نکل ونجے میرا بھیرا میرا بزرگ میں تے کوئی دعوت فکر دے سا آ رب دے دروازے تے رب کو معافی منگن تیرا کام ہے رب دے دروازے کو آباد کرن تیرا کام ہے مسجد کو آباد کرنا تیرا کام ہے قرآن کو سینے نال لاون تیرا کام ہے سونے نبی دی سنت کو سینے نال لاون تیرا کام ہے تیری زندگی دے اندر انقلاب پیدا کر دینا میرے اللہ دا کام ہے دعائے اللہ رب العزت طاقت میں کو عمل دی توفیق عطا فرماون وما علینا